بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرتا ہوں کہ آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ بھائیا، جیویں کہ تہانوں دسیا کہ پنیاں بنانیاں نیں، اج پنیاں شنیاں بندیاں پئیاں نیں تے نالے نہا تے ریڈی ہوئے کھڑے، اسی جاندے پئے منچن آباد، تھوڑا بہت کم ہور ہے، تو سپیشل کم ہے۔ تے چلو پنیاں شنیاں دا وکھانے کنا آٹا شاٹا سارا مکس ہویا پیا ہے۔ اگر چینل تے نویں نے، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو بڑھنے آں اج دے ولاگ دی طرف۔ حاجی صاحب نال جی کل ہو گیا ساڈا چھوٹا جیہا پرینک، تے مڑ تہاڈا کیویں فیلنگ آئی کل پرینک دی؟ ہیں؟ بڑی اچھی۔ بڑی اچھی۔ چلو جی، تہانوں سامان شمان چل تے وکھانے آں۔ ویکھو اگے دھپ ماشاءاللہ بڑی سوہنی تے بڑی ہائی لیول دی نکلی کھڑی ہے۔ تے باقی آ جی ہن آٹا بھجا پیا ہے تے اتے چلا کھڑا پکھا تے ایہہ ٹھردا پیا ہے، مال بڑا زیادہ گرم ہے۔ ایہہ تقریباً ولے توں اگ تے رکھا گیا ہے، بھن بھن تے، بھن بھن تے، تے وچ گھیو پایا گیا۔ 2 کلو گھیو ہے، 7 کلو آٹا ہے، آدھا کلو کشمش ہے، وچ سوگی ہے، گری شری سارا مال۔ باقی پنیاں شنیاں فائنل مڑ تہانوں وکھا دساں کیویں تیار ہوندیاں نیں۔ تے باقی آ سارا مال تیار شیار ہویا پیا، تے بھائی وی ریڈی ہویا کھڑا، کیونکہ سانوں بازار چھوٹا جیہا کم پے گیا بڑا ارجنٹ، تاں اسی جاندے پئے آں۔ تے باقی 2 کلو دیسی گھی پایا، 7 کلو آٹا، آدھا کلو سوگی، تے باقی کوئی ہور کوئی گری بس پیسی وچ، بس آ مال پیندا ہے۔ تے بس باہر چل تے چاس بندی پئی، چاس وکھانا۔ آسن پنیاں اتنی دیر ساڈے آن تے بنسن، پہلے نہیں بناندے۔ میں امی نوں آکھی جانا پہلے نہ بناوے، اسی آئیے تے مڑ بناوے پنیاں۔ اس گلوں سامان شمان ہن ٹھردا پیا، پتہ نہیں کنی دیر ٹھردا، آدھا گھنٹہ، 2 گھنٹے، کنی دیر ٹھردا ہے، اوہ ویکھساں تے مڑ چلنے۔ دی پئی ہے دودھ دی چاس۔ تے مڑ شہروں ہنے ہی آئے آں، اسی بنواون جاندے رہے شناختی کارڈ، اگوں ڈاکیومنٹ پورے نہیں ہے تے انہاں آکھیا تسی ہٹ جاؤ تے ولے آ جاوے۔ سارے گھر والیاں نے پنیاں ول دتیاں نیں، امی جان ہوراں نے، تے ساریاں تقریباً 75 کہ 80 پنی ساری بنی ہے۔ تے 7 کلو سامنے پیا، 80، 90 پنی کھاساں مزے نال، ہیں، انجوائے کرساں۔ ہن ابو بکر کی پنیاں بندیاں پئین تے اوتھے تساں نچ تے وکھا چل۔ پنیاں دی خوشی وچ اوتھے نچ دے، اک واری ٹھمکا لا دے پنیاں دی خوشی وچ، جلدی کر تے۔ دوبارہ مڑو تے چل، تے دوبارہ چل۔ چل آخری وار، لاسٹ واری، صرف لاسٹ وار۔ آخری واری۔ نہیں تے لے کون جانا منشی دودھ لون، چل۔ آہا، واہ، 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 شیر دے واہ۔ شہروں آئے آں تے گھرے پنیاں شنیاں ساریاں تیار ہوئیاں پئین، کھانے آں، بڑے چاہ دے نال، ناشتے شاشتے نال پیتا کرساں۔ ابو بکر ہور دی ہن تیار بندیاں پئیاں نیں۔ تسی کنیاں بناندے پئے نے؟ ابو بکر نے ٹھمکے شمکے اج لائے نیں، شغل میل ہن لایا کرسی، کیوں بھائی؟ تے ہن چلنے آں انہاں دی پنیاں بناون تے انہاں دا دودھ لیانا ہے، منشیاں وچوں چل تے دودھ شودھ لیانے آں تے مڑ تہانوں ملنے آں۔ کیوں ابو بکر؟ بس، تہانوں ہنے مل پینے۔ کنا دودھ تہاڈا لیانا ہے؟ 2 کلو۔ 2 کلو انہاں دا دودھ ہنے لے کے آنے آں۔ تے گھروں نکل پئے ابو بکر کا دودھ لون واسطے۔ ابو بکر، پیسے لئی آنا ہے؟ تھوڑے۔ کیوں؟ ہاں۔ اسی فری دودھ لینا ہے، پیسے ایسے اسی کوئی نہیں دینے نیں، بغیر پیسے نوں دودھ اسی لے تے جانا ہے۔ اج ویکھ۔ پیسے کیوں نہیں لئی آنا؟ کی مسئلہ تینوں؟ اسی فری دودھ لینا ہے۔ ہیں؟ فری۔ کنہاں گھر لون جاندے پئے؟ آدی خالہ گھروں۔ ہاں جی، اسی جاندے پئے جی خالہ گھروں دودھ لون، فری دودھ لیاساں۔ ابو بکر ہور مڑ بناسن پنیاں۔ انہاں دا وکھانے کنا سامان شمان اکٹھا کر تے بناندے پئے پنیاں۔ اسی ہن خالہ گھر دودھ لے لیا نے، آ تسی وی ویکھدے پئے نے۔ ہن اسی جاندے پئے واپسی۔ تے ہن جنید بھائی دیاں پنیاں بن گئیاں۔ ہن بنسن ساڈیاں۔ ہاں جی۔ تے بن گئیاں تے مڑ تہانوں وکھاساں کہ پنیاں بن گئیاں۔ تے مڑ کے تسی تہانوں گفٹ۔ اگے سین وکھاساں بھئی کی بندا ہے۔ ہاں۔ تے آ چھوٹا موٹا جیہا ولاگ پسند لگا ہووے تے بند نہیں کرنا اک واری ولاگ۔ تے نہیں، بند نہیں کرنا اک واری۔ چلو، دودھ شودھ آ گیا ہے تے بازار وچ آپاں شناختی کارڈ بنوانا ہا تے ہک لئی ہے نویں جتی۔ اگلی جتی اپنی ٹٹی پئی آہی، اس وجہ توں اج نویں جتی شتی وی لئی ہے۔ تے ولے کمپیناں وی الیکشن دے بند ہوندے پئے نیں، ہو سکدا آپاں نوں کوئی انوائٹ کرے تاں آپاں چلے جاساں، آدے پیٹ پوجا واسطے چلے جاساں، کوئی مسئلہ نہیں۔ تے باقی تہانوں آدی جتی وکھاواں، کس کلر دی لئی ہے، کس کلر دی نہیں۔ 8 کہ 10 نمبر ہے، کتنے نمبر ہے؟ 10 نمبر جتی لئی ہے۔ ملی ہے جناب عالی 450 روپے دی جتی ملی ہے۔ کالا کلر آپاں نوں پسند نہیں ہوندا، بس رتا نا، بس آپاں نوں ایہہ مٹھا جیہا کلر بڑا پیارا ہے تے اس وجہ توں آپاں ایہہ لے لئی ہے۔ تے منہ نال سوٹ وی کردی پئی ہے، ویکھو نا، منہ نال سوٹ وی کردی پئی ہے۔ تے اس وجہ توں آپاں جتی اس ویلے رہ لئی ہے۔ خوشی ہوندی پئی، جتی لئی پئی، 400 روپیہ دی جان تے لایا ہے۔ خوشی ہونی چاہیدی، تہانوں وی خوشی ہونی چاہیدی یار، اک پیسہ اتے لا سو نا کما تے، مڑ خوشی ہوندی ہے۔ تے انہاں آکھیا ویلے تسی آ جاوے تے بے فارم لئی آوے، نال والد صاحب نوں لئی آوے، تے ویلے تہاڈا شناختی کارڈ اوکے کر تے تسی ووٹ پا دیوے، پر جیہدے وی تہاڈا دل کرے دے دیوے ووٹ۔ ابو بکر کی ساری بجاجی کھلاری پئی ہے پنیاں شنیاں بناون واسطے۔ آہ سارا سامان کھلرا پیا، آٹا ہو گیا، گری، سوگی، چینی شینی، لاچی شاچی۔ آہ ماشاءاللہ اصل آٹا بھجدا پیا تے اگ تے تیار ہو جاسی۔ مڑ ایہدے بنسن گلیلے۔ مہینے توں بعد بھاویں کسے دے کنڈ چ ماریا ہے، بھاویں جیویں کریا ہے، مڑ ایہدے بڑے مزے مزے دے گلیلے بن جاندے۔ تے بس اوہ مامے ہوری بیٹھے نیں مہمان۔ جیہڑا بھائی ساڈے پنیاں بنیاں نا، ساڈا اسی 2 دن میں دُدھ اکٹھا کیتا ہے، 2 دناں توں بعد اسی بنائیاں نیں۔ جیہڑے ایہناں دی پنیاں بندیاں پئیاں نیں، لوکاں کول اسی دُدھ منگا ہے، لوکاں نے منتاں کیتیاں نیں، ترلے کیتے نیں، کھلاں نے منت ترلا کیتا ہے، 2 دن انہاں دا دُدھ اکٹھا کیتا، تاں جا ایہناں دی پنیاں بندیاں پئیاں نیں۔ تسی اینے پینے۔ توں جھوٹ ماری جانا، مینوں پتہ۔ نہیں، آپاں دُدھ کوئی نہیں، منگ تے لے آئے۔ ہاں۔ میں منگ منگ تے لے آیا نا۔ اسی محلے کر لیا نا۔ اسی بھاویں، اسی آپدی بھینی توں لیا ہے، ایہناں دوسرے پنڈ چ منگ تے لیاندا ہے۔ کدھر دوئے پنڈ؟ کھلاں کول منگ تے۔ ایہہ جی کھلاں کول دُدھ منگ لیا۔ ایہہ کھلاں کول دُدھ منگ تے لے آئے۔ جیہڑا ساڈا دُدھ آ، اسی بھینی چ علاقے چوں لیا ہے۔ ایہہ لوکاں کول دُدھ منگا نے، ایہنے منتاں کیتیاں نے، سانوں دیو چا، اسی پنیاں بنا لئیے، مینوں کمزوری ہوئی کھڑی ہے، میری لتاں درد کردے نیں، میرے گوڈے درد کردے نیں، مینوں صحیح طرح نگے نہیں آندا، مینوں چھولے کھواؤ۔ اس وجہ توں نا ایہنے منت ترلا سہ انہاں دا کیتا، تاں جانے دُدھ لبھا ہے۔ پنیاں مینوں ہن چیک نہیں کرانا، جا ادھروں چاہ تے لے جا، چاہ دی پیالی پا۔ کیوں؟ جی مینوں جی چاہ دی طلب ہوندی پئی، چاہ بندی پئی، چاہ لیویں نا جاویں نا ببو۔ ایہہ ساڈا پنیاں والا ولاگ، کھچ کھچ ہوندی پئی ہے، مذاق شذاق تھوڑا جیہا زیادہ وچ۔ دو گھر پنیاں بناندے پئے نیں، ابو بکر ہور پنیاں بناندے پئے نیں، اسی بناندے پئے۔ ابو بکر، توں کیہدے واسطے پنیاں بنوانا پیا؟ توں آہنا میں تھوڑا وڈا ہو جاواں، روٹی تھوڑی کھانا، جلدی نال طاقت آ جاوے، اس واسطے بنانا پیا نا؟ ہاں۔ میں اس گلوں بنواندا پیا، میں پہلوان بننا۔ ایبز بنانے نیں، پہلوان بنساں۔ دیسی گھیو وچ 2 کلو پایا، 6000 دا دیسی گھی کھادا ہے، مزہ، طاقت آسی۔ 80، 90 کسل پنی کھا لئی، مڑ جا تے کوئی چنگی چنگی طاقت آسی۔ اللہ دا شکر ہے جی، شام ہو گئی ہے، چل تے نماز پڑھنے، مڑ جانے مدرسے۔ تے پنیاں شنیاں بن گئیاں نیں، تے ویلے ناشتہ شاشتہ کیتا کرساں پنیاں نال۔ تے بس سردی ہے یار، میں کیہا چلو گھی شی کھا لیا جاوے۔ کیویں، کی آہندے نیں، گھی کھا لئیے یا نہیں؟ تے اس واسطے پنیاں شنیاں بنا لئیاں نیں، تے انشاءاللہ ویلے ناشتے وچ کھادا پیتا کرساں۔ بس تہاڈی محبت ہے یار، تسی سپورٹ کرو اس طریقے سے۔ ساڈے اللہ دا شکر ہے 70 سبسکرائبر پورے ہو گئے۔ اک دن انشاءاللہ آپاں 1000 کرنے دا مڑ گاں انشاءاللہ اللہ کرسی۔ تے اج ساڈا چھوٹا جیہا ولاگ تہانوں پسند آیا پنیاں والا، تے ویڈیو نوں کر دیو لائک، چینل نوں کر دیو سبسکرائب۔ ملساں انشاءاللہ نیکسٹ میں، تب تک کے لیے اللہ حافظ۔